جدو آیا نا شہادت دا ویلا قولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں خواب دی اندر بیٹھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نہیں میرے آقا عمر فاروق نو آباداں پہ مار دینے عمر میرے کو لے آ جاؤ عمر میرے کو لے آ جاؤ آپ فرما دینے میری آنکھ کلی میں خیال آیا لگتا عمر دا آخری بیلا آ گیا نبی کریم عمر فاروق نو پہ بلا دینے نوجوان ادھر حضرت عمر فاروق نے خواب بیکھے آؤ کہ آپ دی ناف دے نیچے ایک مرغ نے چونج ماری آئی آپ نے حضرت ابو بکر صدیق دے گھر پیغام بھیجے آؤ کیونکہ صدیق اکبر دا گھرانا خواباں دی تعبیر دا بڑا ماہر ہے آپ نے پیغام بھیجیا کہ میں خواب دیکھے آئے ایک مرغ نے میری ناف دے نیچے چونج ماری آئی حضرت صدیق اکبر دے گھروں پیغام آیا لاج پالا جیڑی وصیت کرنی ہے کر لو لگ دایا آخری بیلا قریب آگیا ہے نوجوان حضرت عمر فاروق دایا آخری بیلا قریب آیا انشاءاللہ سنیاں دیا مسجدہ تے گھراں تے چھتاں تے گلی گلی ذکر حسین ہونا ہے رل کے جنہیں میرے نال ذکر حسین کرنا ہے بلا ہاتھ کھڑا کرے بھائی جنہیں نہیں کرنا وہ مسجد سے جھوٹ نہ بولے تے جنہیں کرنا ہاتھ کھڑا کرے مجبوری کسے رو نہیں بھائی جڑا ذکر حسین کرنا چاہتا ہے وہ مل کے میرے نال پڑے حیدردیاں لالا دا حبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں اودا بیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں اودا عمر فاروق نبی دے دوترے نہ کرے پیار ویسے تے میں تو انہوں محرم شریف وچ گلاں ساریاں سنائیاں نے مگر جڑا پیار کرے نا نبی دے دوترے تے نبی دے پتراں نال گل سناواں سیال شریف دا دولہ حضرت خواجہ قمرالدین سیالوی رحمت اللہ علیہ چشتیاں دا امام ایک محفل وچ بیٹھے تے نماز دا وقت ہو گیا تے علماء تے پیران نظام بڑے بیٹھے تے نماز دا وقت ہو گیا تے وچ سن ایک سیدزادے علماء دا خیال سی اسے بڑے بڑے وڈے مولویاں تے سانو نماز پڑھاون والو فرماون گے یا آپ پڑھاون گے جدو نماز دا ویلا ہے تے خواجہ قمرالدین سیالوی فرما لگے شاہ جی تسی نبی پاک دی نسل ہو آلو نماز تسی پڑھاؤ او سیدزادے مصلی تے کھلوگے او عالم نہیں سن مولویاں نو خیال آیا مولویاں نو بیماری ہوندی ہے نا حسد دی انہوں نے خیال آیا کہ ویکھو جی اسی عالم تے ایڈے پڑھے لکھے تے اسی نحوی تے صرفی عالم انہوں آؤندہ بھی کچھ نہیں تے انہوں سیدزادے نو اگے کھڑا کر دیتا قدرتی انہوں نماز شروع کی تھی تو انہوں کلو نماز چی غلطی ہو گئی مولوی ایک دوسرے وال نماز دو بعد ویکھن کے اے نماز تے دوبارہ پڑھنی پڑنی ہے تے پیر صاحب نے سیدزادے نو اگے کھڑا کر دیتا کسے مولوی نو کر دیں دے پیر صاحب سمجھ گئے ان نماز دوبارہ پڑھنی سی مولویاں نو خیال آوے ہون تے ساڑھے چو کسے نو اگے کھڑا کرن گئی نا تے حضرت خواجہ قمرالدین سیالوی سیدزادے نو کہنے لگے شاہ جی تسا نماز ایڈی مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سمجھن والے سمجھ گئے اچھے نہیں بولے سبحان اللہ تسی ایک باری ہور بولو سبحان اللہ آکھے شاہ جی تسی نماز ہی ایڈے مزے دی پڑھائیے دل کر دے ایک باری پھر پڑھاؤ سید نو نہیں آکھے تو آڑے کلو غلطی ہو گئی اے نہیں آکھے شاہ جی تو آڑے کلو غلطی ہو گئی نہیں آکھے شاہ جی مزہ ہی بڑھایا ہے دوبارہ پڑھاؤ لے چلنا آل حضرت دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آل حضرت نے تائیوں فرمایا تیری نسل پاک میں ہے بچہ
نور کا خود انج نہیں بھائی ہاتھ چکے لہرا کے سارے سنی پڑھو تیری نسلیں تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا نہیں بھائی گونجا پا دو تو ہے نور تیرا سب گھرانا نور کا ہاتھ چکے سارے سنی ماں دے پترے پڑھو تو ہے نور تیرا سب گھرانا نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا میں نہیں تجھا پڑھنا تو ہے او دے چہرے تے نور آئی نہیں سکتا جڑا نبی دی آل نور نہ منے تو ہے اینے یا اللہ نو نبی دی آل دا نور نصیب ہو جائے جڑا یونچا پڑے تو ہے اینے نور تیرا سب گھرانا نور کا نوجوانو حضرت عمر فاروق نبی دی نسل نال بھی پیار کر دے ہر نبی دی نسبت نال پیار کر دے ایک دن مدینے دی گلی دے اندر جا رہے ایک مکان دی چھت او دا پرنالے دے وچ خون نکلے آئے حضرت عمر فاروق دے کپڑے اندر ڈل گیا کپڑے آپ دے جڑ بیلے خون آلودے ہو گئے آپ نے پرنالا پکڑیا دو نہ کھچ کے توڑ دیتا نوجوانو آپ جڑ بیلے گزر گئے کسی نے آکے حضرت عباس نبی دے چاچے نے آکھے آجڑا تو آٹا پرنالا ہے اے حضرت عمر فاروق نے توڑے آئے نبی پاک دے چاچا جان حضرت عباس ٹورے ٹورے عمر فاروق کو لے آئے آپ نے فرمایا میرا پرنالا کیوں توڑے آئی آپ نے فرمایا دے جو خون نکلیا کسی نے جانور ذبح کیتا میرے کپڑے تے خون ڈل گیا حضرت عباس فرمان لگے تینوں پتہ ہے وہ پرنالا نبی پاک نے اپنے ہتھاں نہ لایا پرنالا سرکار نے اپنے ہتھاں نہ لایا سے حضرت عمر کہنے لگے اچھا نبی پاک نے اس ویلے حضرت عباس دا دامن پکڑیا نبی دے چاچے دا تے آگے پرنالے دی جگہ تے ہاں عشق رسول ویکھیا جے عمر فاروق 22.5 لاکھ مربع دا وارث 3 برے عظمت حکومت کرنے والا تے مدینے دی گلی چنا اس طرح کر کے اپنے گھٹنے جو بل تے حضرت عباس نو کہنے لگے میری کنڈ تے آؤ تے اپنے ہتھاں نہ پرنالا لاؤ میں بے ادبی نہیں کر سکتا جیڑا پرنالا میرے ماہی لایا ہوئے میں توڑ دے وہاں میں نو کی پتا سی انہوں ہاتھ حضور دے لگے نے گرامی قدر حضرات پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے وہ پرنالا اپنے ہاتھاں عمر فاروق دی کنڈ تے کھلو کے لگایا ایسا نبی دی نسبت نہ ادب کرنے والا تے احترام کرنے والا عمر نبی پاک دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ قدر رستے چا مل دینے نا تے حضرت عمر فاروق سواری تے بیٹھے ہوندے نے تے نیچے اتر جاندے میں کتابہ پڑھے حضرت عباس نو سواری تے بٹھا کے تے انہاں دی سواری دی مہار پکڑ کے گھر چھوڑ کے آندے جنی دیر تک حضرت عباس نظر ہی آندے نبی پاک دے چاچا جان اونی دیر تک حضرت عمر فاروق سواری تے نہیں بیٹھ دے پیدل چل دے نبی پاک دے چاچے دا بھی ادب ایک دن بارش نہیں ہو رہی ایک بندہ آکے نبی پاک دی قبر انور تے آکے تے ایک صحابی نے عرض کی یا رسول اللہ بارش نہیں ہو رہی تے بڑی تنگی ہے تے کو کم کرو
راتی خواب وچ نبی پاک آئے تے حضور نے فرمایا جا میرے عمر کو تے عمر نو کہ بارش دی دعا کرے. حضرت عمر فاروق نے پھر بارش دی دعا کیویں کیتی؟ لطف دی گل سنو. آگے نبی پاک دے چاچا حضرت عباس دے گھر انہاں نو نال لیا تے مدینے دے لوگاں نو نال لیا تے مدینے دے باہر آ کے نا تے حضور دے چاچا حضرت عباس نو کہنے لگے حضور تسی بارش دی دعا کرو. انہاں کہا نہیں عمر تسی کرو. تے ہاتھ چوکے کہنے لگے یا اللہ اگے اسی تیرے نبی دے وسیلے نہ دعاواں کر دے ساں تے تو قبول کر دا ساں. ہن نبی پاک کر گئے نے پردہ. ہن اسی لے کے آئے نبی دا چاچا. جڑے کہندے نا وسیلہ کتھے لکھیا میں دساں. حضرت عمر فاروق کہنے لگے ہن آیا سی نبی دا چاچا لے کے تے انہاں دے وسیلے نال اسی منگنے بارش تے یا اللہ بارش نازل فرما. چھم چھم آ گئی بارش. ہن ایتھے لطف دی بات سنو. تے لکھن والا مولوی اشرف علی تھانوی دیوبندی مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا ہو سکتا کسے دے ذہن چ خیال آوے کہ حضرت عمر فاروق نے نبی دے قبر چ جان تو بعد نبی دا وسیلہ نہیں پایا, نبی دے چاچے دا وسیلہ پایا. تے لوگ کہہ سکتے نے زندے دا وسیلہ ہو سکتا مردے دا نہیں ہو سکتا. اس واسطے عمر فاروق نے نبی پاک دا نہیں انہاں دے چاچے دا وسیلہ پایا. پر مولوی اشرف علی تھانوی آپ ہی دا جواب لکھیا تے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دے نے اصل گل اے نہیں, اصل گل اے وے کہ حضرت عمر فاروق نے نبی پاک دے وصال دے بعد نبی دے چاچے دا وسیلہ پاک امت نو دسنا سی کہ یاد رکھیو صرف نبی دا وسیلہ کام نہیں کردا, نبی دے قریبیاں دا وسیلہ بھی کام کردا ہے. یہ او بولے جدہ سنیاں والا عقیدہ ہے. حضرت عمر فاروق نے نبی دے چاچے دا وسیلہ پا کے دسیا کہ صرف نبی دا وسیلہ نہیں, نبی دے جڑے قریبی تے رشتہ دار نے جنہاں نو قرب محمد دا مل جائے رب اونا دے وسیلے بھی پورے کر دیندہ ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتنا بڑا شہنشاہ, مگر آج دی کتنی ایک دن اونٹاں نو مالش پہ کر دے تے اونٹ اپنے نہیں جڑے صدقے دے اونٹ کٹھے ہوئے نا انہوں نے مالش پہ کر دے. کسی عرض کی تھی حضور جے مالش ہی کرانی ہے تو کسی غلام نو کبو. جواب پتہ کی دیتا سنو. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرمایا سید القوم خادمہم. آپ نے فرمایا جڑا قوم دا سردار ہوئے نا وہ قوم دا خادم ہی ہوندہ ہے. اج دے حکمرانوں حضرت عمر فاروق نے مشورہ دیتا ہے, فرمایا جڑا سید القوم ہوئے او خادم ہم, فرمایا انہاں دا اصل جو خادم ہوندہ ہے. اپنے حکمرانوں اپنا سید بنا لیا, سردار بنا لیا تے آپ اسی انہاں دے محکوم بن گئے تے اسی انہاں دے خادم بن گئے. پر حضرت عمر فاروق دی قدر سیرت پڑھ کے دیکھو, ایک دن عثمان غنی فرماتے ہیں مدینے گرمی بڑی دوپہر آپ فرماتے ہیں کہ باہر لوگ گلیاں چنے نہیں کر رہے تھے, لوگ اپنے گھراں چ بند ہو گئے کہ چھاؤں وچ بیٹھی ہے ٹھنڈی جگہ پہ. آپ فرماتے ہیں میں کھڑکی کھولی کو ٹھنڈی ہوا آوے تے میں ویکھیا دور دھوپ دے اندر گرمی دے اندر کوئی اونٹ پہ چار دے. حضرت عثمان غنی فرماتے ہیں میں خیال آیا لوگ تے گرمی دی دوپہر وچ باہروں گھر آ گئے نے, ایک کون جڑا اتنی گرمی چ اونٹ پہ چار دے. آپ فرماتے ہیں میں خیال ہے مجھے چیک کرا ہے کون اتنی لو پہ جلدی. آپ فرماتے ہیں جدو بندہ قریب آیا تے میں ویکھیا تین بر اعظم دا شہنشاہ حضرت عمر فاروق ہے. قریب آئے تے کھڑکی چو بول کے عثمان غنی کہنے لگے لاجپال کیوں اپنی جان تے اتنا ظلم کر دیو, حضور کیوں انج کر دیو, اتنی گرمی چو باہر نکلن دا کو موسم ہے حضور کیوں گے. آپ نے فرمایا اے اونٹ اصل چ گواچ گیا سی تے بیت المال دا اونٹ سی, غریباں دا اونٹ سی. آپ نے فرمایا میں قیامت نے دی پوچھ ہونی سی نا تے میں نو ڈھونڈن واسطے گیا سا, گواچ گیا تے اونٹ ڈھونڈن واسطے گیا سا. گرامی قدر حضرات اتنی آج دی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ذات پاک دے اندر ہیں کشتی کرنے والے بڑے پہلوان تے جری سن. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چہرے تے روب بڑا تب دبا بڑا تے آپ نے کسی نے آکھیا حضور لوگ تو آڈے کو آؤندے نے کم پر تو آڈے روب دی وجہ تو کچھ نہیں کہندے تے واپس چلے جاندے نے تے حضور تھوڑا جنا اپنا غصہ گٹاؤ, غصہ گٹاؤ. لوگ اپنی عرض بھی نہیں تو انہوں پیش کر سکتے روب دی وجہ تو تے آپ نے رو کے ارشاد فرمایا ویکھو اللہ نے لوگاں دا رحم میرے دلاں چ پا دیتا ہے تے میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے.
فرماتے ہیں میں ایڈا نرم اندروں اللہ نے انہاں دا رحم میرے دل چ پا دیتا پر میرا روب لوگاں دے دلاں تے پا دیتا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ او شخصیت ایک نا میں تھوڑا جا عرض کرم مائی آئی میرے نبی دی بارگاہ میں رات بھی فیصل آباد واقعہ سنایا چونکہ عنوان دے مطابق بھی مرد کر دے ماں مائی آئی اے مائی تے بابے دی گھر نال لڑائی ہو گئی میاں بیوی دی تو خامد نے اپنی بیوی نو کہہ دیتا کہ تو تے میری ماں دی طرح دور جاہلیت دے اندر جے کسی نو کوئی ماں یا بہن کہہ دیندہ سی نا اپنی بیوی نو تے انہوں طلاق سمجھا جاندہ سی. اسلام دے انہوں زہار کیا جاندہ ہے. آکھیا جا تو تے میری ماں ورگی ہیں. جب تو دونوں دا غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا کہ چھوٹے چھوٹے بچے نے تے اسی ہو گیا وڈیرے. نہ میاں دا بیوی دے بغیر گزارا ہے نہ بیوی دا میاں بغیر گزارا ہے کیونکہ دونوں ایک دوسرے دی خدمت کر کے دن گزار دینے تے بچے بھی رول جانے نے طلاق ہو گئی. خامد نے بیوی نو آکھیا جا نبی پاک کو مسئلہ پوچھ کے آ. مائی آئی نبی پاک دی بارگاہ چ عائشہ صدیقہ دا حجرہ تے مائی کہنے لگی یا رسول اللہ اے ویکھو نا بڈھے بارے کی کیتا سو مینوں کہندا تو میری ماں ورگی ہے. یا رسول اللہ بچے رول جانے جے طلاق ہو گئی. یا رسول اللہ ایڈا وڈیرا ہو گیا کون ہو دیا خدمتہ کرے گا. یا رسول اللہ او دا میرے بغیر گزارا نہیں تے میرا بھی او دے بغیر گزارا نہیں منو کون کھلاوے گا. تے یا رسول اللہ بڈھے بارے طلاق دے دیتی. مائی بولی جا رہی میرے نبی چپ. کیوں اجے اسلام دے اندر کوئی حکم نہیں سی آیا مسئلہ نہیں سی اللہ نے دسیا کہ جڑا ماں یا بہن اپنی بیوی نو کہہ دے وہ طلاق ہوئی یا نہیں. نبی پاک اس انتظار کے سن کہ اللہ کو وحی نازل کر دے. مائی سمجھی کہ نبی پاک کو جواب نہیں دے رہے مائی تھوڑی غصے چاہ گئی تے آنکھیں بولو نا ہن میں کتھے جاواں بڈھے بارے. یا رسول اللہ کچھ دسو نا. میرے نبی چپ. مائی ہور غصے مائی آکھے یا رسول اللہ انہوں میں کتھے جاواں بچے لے کے کتھے جاواں میں وڈیری ہو گئی. یا رسول اللہ بھی وڈیرا ہو گیا نہ دا کو خیال رکھنے والا تو کی بنے گا. مائی گلہ کری جاری میرے نبی چپ. مائی غصے نہ لینا بول دی ٹر پئی. ام عائشہ صدیقہ فرما دیا مائی ذرا ٹھہری او ویکھ نبی پاک دے چہرے تو پہ لگ دے کہ جویں نبی پاک تے وحی نازل ہو رہی ہے. اس ویلے جبریل قرآن دی آیت لے گے آگے قد سمی اللہ قول اللتی. اللہ نے قرآن مجید وچ فرمایا کملی والیا میں اس مائی دیاں پیا سننا. اللہ اس مائی دی پیا سندا ہے. اللہ نے فرمایا طلاق نہیں ہوئی جڑیاں ماواں میں بنائیاں ماواں اوہی رہنیاں نے جڑیاں بہناں میں بنائیاں بہناں اوہی رہنیاں. تو ہاڈے کہنا کو ماں تے بہن تے نہیں نا بی بی بن جانی. اللہ نے فرمایا نہیں طلاق نہیں ہوئی. مائی چلی گئی. نوجوانو حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو پردہ فرمایا حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا انہاں بھی پردہ کر لیا. حضرت عمر فاروق دا دور آ گیا. ایک دن حضرت عمر فاروق مدینہ طیبہ دی گلی چ جا رہے آپ دے نال بڑے بڑے وزیر نے بڑے بڑے مشیر نے بڑے بڑے ملکاں دے افراد بڑے بڑے سفیر آئے بڑے بڑے ملکاں دے بادشاہ ملاقات لی آئے. حضرت عمر فاروق جھرمٹ دے اندر مدینہ دی گلی چ جا رہے. اے مائی بڑی وڈیری ہو گئی لاٹھی ٹیک دی مدینہ دی گلی دے اندر آ گئی. اچانک مائی دی نگاہ عمر فاروق دے چہرے تے پئی. اس مائی نے عمر فاروق نو مدینہ دی گلی چ روک لیا کہ روک کے کہنے لگی وے تو اوہی ہے جن لوگ عمر کہندے سن. آپ نے فرمایا جی ماں جی میں اوہی ہاں. ماں کہنے لگی پھر تینوں لوگ عمر کہنے لگے پئے. فرمایا جی مائی جی میں اوہی ہاں. کہنے لگی ہن تینوں لوگ امیر المومنین کہندے نے. فرمایا جی مائی جی میں اوہی ہاں. تے مائی کہنے لگی جے امیر المومنین بن گئی ہیں ذرا غریباں دا بھی خیال رکھنا ہی. دیکھی کدھر غریب دی ہاں نہ لگ جاوے قیامت نو اللہ دی بارگاہ وچ پیش ہونا ہی تے غریباں دا خیال رکھنا ہی. حضرت
حضرت عمر ہاتھ بن کے مائی دیاں گلاں سنی جا رہے مائی بڑی دیر ڈانٹ دی رہی جڑے ویلے مائی اپنی مرضی نال ٹر پئی لوگاں نے آکھیا عمر فاروق تیری ہیبت زمانہ پیا ڈر دائے اس مائی نے تینوں مدینے دی گلی چ کھلار کے ڈانٹ دیتا ہے یہ دیاں نیاں کیوں سن دے رہے ہو عمر فاروق نے فرمایا لوگوں میں دیاں کیوں نہ سنا یہ دیاں سات آسمان تے اتے سنیاں جاندیاں اے ہوئے جی دیاں سات آسمان تے سنیاں جاندیاں سبحان اللہ فرمایا دیاں میں نہ سنے دیاں رب سندا دیاں رسول سندا سات آسمان تو اتے دے واسطے پیغامان دے قد سمی اللہ دیا سندا تے میں نہ سنا آپ نے فرمایا انہیں تے دو چار گھڑیاں کھلا رہے ہیں نا فرمایا کدے اے مائی میں نے صبح تو لے کے شام تک کھلا رہے میں صرف مائی کو نماز دی چھٹی لے کے جاواں تے باقی میں دیا کھلو کے سنا نوجوانوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آ رہے ایک سفر تو واپس جنگل چو گزر ہویا توجہ ہے جنگل چو گزر ہویا ویکھیا ککھاں دی کلی اندر چلے گئے ویکھیا مائی بڑیری جی بیٹھی قریب بیٹھ گئے پوچھ دینے مائی جی کی حال ہے مائی آکھیا ٹھیک ہے گلہ گلہ کر دے مائی نو کہندے نے اے آج کل حکمران کون ہے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے اکھے اممہ جی اے جنگل چاہ کے تسی ڈیرے لائے نے تے کوئی توانو تنخواہ شاہ کو پیسے کو مہانہ کو وظیفہ مل دے حکومت والو مائی کہنے لگی سانو کون پوچھ دا غریبانو میں نے تے کدے کسے پوچھا ہی نہیں حضرت عمر فاروق فرمان لگے مائی جی تسی بھی تے کو دیان کرو نا جنگل چکلے آکے ڈیرہ لا لیا جے او تے کسے پنڈ ویچ کسے شہر چربو تاکہ حکومت نو تو پتہ ہوئے کہ تسی بھی ہے ہو تو انو کوئی وظیفہ مہانہ ملے تے عمر نو کی پتہ ہوئے کہ تسی اتھے رہندے ہو آجڑا مائی نے جملہ بولے نا میری پوری تقریر دا نچوڑے تے آج کل جو پاکستان دے حالات بنے نا انہا حالات دی صحیح غمازی اس مائی دے جملے کی تھی حضرت عمر فاروق نے مائی نو آکھیا مائی جی ایڈی دور مدینہ عمر نو توڑا کی پتا ہوئے تسی جنگل چو بیٹھے ہو تے مائی حضرت عمر فاروق نو کہنے لگی جے پتہ ہی نہیں رکھنا تے حکمران کیوں بڑے نے بولے ہی نہیں سبحان اللہ جے غریبان دا خیال ہی نہیں رکھنا جے غریبان دا پتہ ہی نہیں رکھنا تے پھر حکمران کیوں بڑے نے حضرت عمر فاروق رون لگ پہ تے فرما لگے عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے تیرے نالو تے مائیاں بہتیاں سیانیاں مائی نو کہنے لگے مائی جی ایک قیامت نو عمر دی شکایت نہیں لاؤ گے اللہ نو مائی کہنے لگی کیوں نہیں لانی میں لانی ہے آپ فرما لگے پھر انج کرو مائی جی عمر میرا یار ہے تے میں تو آڈی گل بات عمر نہ کرا دیا دسو کنے پیسے لے کے دیا تے عمر دی قیامت نو شکایت نہ لائیو مائی کہنے لگی جے بارگننگی کرنی ہے جے سودے بازی کرنی ہے تے پھر انج کرو عمر کو میں نو 1000 درہم دے دے تے میں قیامت نو دی شکایت نہیں لاندی حضرت عمر فاروق نے اسے ویلے درہم تے دینار دی تھیلی کڈی مائی دی تلی تے رکھی تے رو کے فرمان لگے میرا ہی نہ عمر ہے تے قیامت نو اماں میری شکایت نہ لا دے میں میری شکایت نہ لا دے میں تے اس ویلے آپ نے خیمے جو مائی دے جو نکل کے فرمایا جی دریائے نیل دے کنارے تے کو کتا بھی پیاسا مر گیا عمر نو پوچھ ہو جاوے گی عمر نو پوچھ ہو جائے گی ایسے دور حکمرانی حضرت عمر فاروق دا کہ زکاة دے پیسے تلی تے لے کے پھر دینے تے مدینہ چ کوئی زکاة لین والا نظر نہیں آؤندا ایسا عمر فاروق نے نظام پیدا کیتا کہ مدینہ چ زکاة لین والے کوئی نہیں لوگ اتنے امیر نے کہ زکاة دین والے سارے نے لین والا کوئی نہیں او عمر فاروق رضی اللہ تعالیٰ نو جنہ دی نوجوانوں یک محرم الحرام نو شہادت دا دینے جدو آیا نا شہادت دا ویلا قولین دے والی دے صحابی حضرت ابو موسیٰ شعری رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں خواب دی اندر بیکھیا نبی کریم دے قریب حضرت ابو بکر صدیق بیٹھے نے میرے
आका उमर फारूक ने आबादा पे मार देना उमर मेरे को ले आ जाओ उमर मेरे को ले आ जाओ आ फरमा दे मेरी आंख खुली मैनू ख्याल आया लगदा उमर दा आखिरी वेला आ गया नबी करीम उमर फारूक नु पे बुलांदे ने नौजवान इधर हजरत उमर फारूक ने ख्वाब वेख्या कि आप दी नाफ दे नीचे एक मुर्ग ने चुंझ मारी आई आपने हजरत अबू बकर सिद्दीक दे घर पैगाम भेजे आओ क्योंकि सिद्दीक अकबर दा घराना ख्वाबां दी तबीर दा बड़ा माहिर है आपने पैगाम भेजा कि मैं ख्वाब देखे आए एक मुर्ग ने मेरी नाफ दे नीचे चुंझ मारी है हजरत सिद्दीक अकबर दे घरों पैगाम आया लाजपाला जेड़ी वसीयत करनी है कर लो लगदा आखिरी वेला करीब आ गया है नौजवान हजरत उमर फारूक दा आखिरी वेला करीब आया सारी जिंदगी दुआवां करदे रहे अल्लाहुम्मा रज़ुकनी शहादतन फी सबीलिका नाले फरमा देना वजअल मौती फी बलदी रसूलिक अर्ज करदे सन या अल्लाह मैनू शहादत दी मौत भी देवी नाले मौत मुहम्मद दे मदीना तैयबा च देवी एक दिन बेटी हजरत हफ्सा ने अर्ज की थी अबू जी नाले शहादत मंगदे हो नाले मदीने दी मौत मंगदे हो शहादत किधरे मैदान जिहाद विच आउणी है नाले शहादत भी मंगदे हो नाले मदीने दी मौत भी मंगदे हो ये दो चीज़ां इकट्ठियां किवें होणगियां आपने फरमाया जेड़े रब ने मैनू मक्के तो मदीने पहुंचा दिता है और मेरे दोवें काम भी कर देवेगा नौजवान एक दिन मदीना तैयबा दी गली च गुजरे अबू लुलू फिरोज ए मजूसी अग दी पूजा करने वाला गुलाम नौजवानों मदीने च चक्कियां बना के बेच दे आके कहने लगा उमर फारूक मेरा फैसला करे आज फरमा की फैसला कहने लगा मेरा मालिक मेरे को बड़े पैसे लैंदा है फरमा किन्ने पैसे लैंदा है कहने लगा 2 तिरम रोजाना लैंदा है फरमा तू बड़ा कारीगर है बड़ियां चक्कियां बना के बेचना है तू रोजाना 2 तिरम मालिक नु दे सकना है उन्हें हजरत उमर फारूक ने आखिया कहने लगा मैं तेरा इंतजाम कर लेना तू मेरा इंसाफ नहीं कीता हजरत उमर फारूक मुस्कुरा पे फरमान लगे मैनू ते गुलाम भी धमकियां ला लेंदे ने नौजवानों अगले दिन हजरत उमर फारूक नमाज पढ़ने वास्ते आए आपने जेड़े वेले तकबीरे तहरीमा आखी ए अबू लोलो फिरोज मजूसी ने खंजर नु जहर विच डुबो के हजरत उमर फारूक दी नाफ दे नीचे मारिया उन्हें 6 बार कीते हजरत उमर फारूक नमाज पढ़दे जख्मी हो के डिग पे सहाबा नु फरमांदे ने नमाज पढ़ी जाओ जेड़े वेले नमाज पढ़ के सहाबा ने अबू लुलू नु पकड़िया उन्हें बड़े सहाबा नु शहीद कीता बड़े नु जख्मी कर दिता उन्हें जदों वेख्या मैं गिरफ्तार हो जाना है अपने आप नु खंजर मार के उन्हें खुदकुशी कर लई हजरत उमर फारूक नु घर लेके आए पेट दे अंदर बड़े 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 जख्म हो गए नौजवानों जेड़े वेले तबीब बुलाया गया उन्हें दूध पिलाया दूध आप दे जख्मां दे विचों बाहर निकल गया तबीब ने आख्या कोई इलाज नहीं मौत दा वेला करीब आ गया है इंज करो जड़ियां वसीयत करनियां कर लो नौजवानों ये आखिरी वेला करीब आया अपने बेटे अब्दुल्ला बिन अब्बास ने बुलाया अपने बेटे अब्दुल्ला बिन उमर ने बुलाया उधरों अब्दुल्ला बिन अब्बास ने बुलाया फरमाया जल्दी जाओ जाके उम्मुल मोमिनीन मायाशा ने अर्ज करे आज ओ जड़ी नबी दे गुंबद खिजरा दे नीचे एक कब्र दी जगह बच गई है अम्मा जी जे इजाजत दे ओथे उमर दी कब्र नबी दे पहलू च बन जाए जेड़े वेले अब्दुल्ला बिन अब्बास आए वेख्या मायाशा वेड़े च बैठ के पईयां रोंदियां ने अर्ज कीती अम्मा जी उमर फारूक फरमांदे ने मेरी आखिरी तमन्ना है मैं अपने यार दे पहलू च दफन हो जावां अम्मा आयशा ने फरमाया जगह ते मैं अपने वास्ते रखी सी पर मैं अपने ते उमर नु तरजीह देनी आ उमर फारूक नु नबी दे गुंबद खिजरा दे साए दे नीचे दफन कीता जाए नबी दे पहलू च दफन कीता जाए नौजवानों जड़े वेले आखिरी वेला आया आपने पूछा मैनू
قتل کنے کیتا ہے کوئی او تے نہیں جنہیں نبی دا کلمہ پڑھے آئے ہوئے عرض کیتی نہیں لجپالا ایک آگ دی پوجا کرنے والے نے تو انو شہید کیتا ہے آپ نے فرمایا لوگوں پھر میں کامیاب ہو گیا او ساری زندگی جڑیاں دعاواں کیتیاں یا اللہ موت بھی شہادت دی دینی نبی دے مدینے دی موت دینی اللہ نے او باتیں بھی پورے کر لے دعاواں بھی قبول ہو گئیاں نوجوانوں جڑے ویلے جنازہ اٹھیا نہ کتاباں چ پڑھیا مدینہ طیبہ دے اندر قیامت صغرا دا منظر ہے لوگ انج رہے ہیں کہ میں آج کملی والے دا وصال ہویا جی میں نبی پاک دے وصال تے دنیا روئی انج حضرت عمر فاروق دے وصال تے روئی نوجوانوں میں کتابہ چ پڑھیا جنات بھی نبی حضرت عمر فاروق دی شہادت تے روندے رہے جڑے ویلے جنازہ لے کے اما عائشہ دے حجرے دے باہر آئے دوبارہ اجازت لئی گئی اما عائشہ نے اجازت دیتی نبی پاک دے پہلو دے اندر ابو بکر صدیق دفنے ابو بکر دے پہلو دے اندر عمر فاروق دفنے میاں محمد بخش دی روح تڑپ گئی آپ فرماتے نے واہ واہ پاک تیناؤ دے جناؤ یہ دل بر کول بسیرا جو دیا بھی او جون اکٹھے تے مویا بھی ایک ڈیرا پاگت نہ دے جنہ جوانوں آپ دے وصال دے بعد حضرت عباس نبی پاک دے چچا جی فرماندن ایک سال دے بعد میں اللہ دی بارگاہ چ روزانہ عرض کردہ سا یا اللہ مینوں عمر فاروق دی زیارت کروا آپ فرماندن سال دے بعد مینوں خواب وچ ملے تے میں ویکھیا مدینے دی منڈی والوں کندھے تے کپڑا رکھیا تے مدینے دی گلی چا رہے نے مدینے دی منڈی والی خواب چ ویکھیا تے اپنے متھے تو پسینہ صاف کر دے آ رہے حضرت عباس فرماتے نے میں پوچھا عمر کی بنی تے آپ فرماتے نے سال گزر گئے فوت ہویا اج حساب کتاب پورا ہویا اللہ دی بارگاہ چو اج حساب پورا کر کے آیا تے آپ نے ارشاد فرمایا شکر ہے میرا کہ میرا رب بڑا کریم ہے تے جے میں اپنے عملہ لہوندا تے پھر میں پھس جانا سی شکر ہے کہ رب کریم دے نال میرا واپیا اس کریم تے رحیم نے منو معاف کر دیتا گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسلام دے بہت جری تے نبی پاک علیہ السلام دے عظیم عاشق اور صحابی جنہاں نے اسلام نو اونچا کیتا جبریل نے عرض کیتی سی یا رسول اللہ ایک اسلام نے تہاڈے جاواں تے رونا ہے تے ایک اسلام نے عمر دے جان تے رونا ہے گرامی قدر حضرات اللہ تعالیٰ انہاں دے درجات دی بلندی فرمائے سانوں انہاں دی سیرت عمل دی توفیق عطا